حمدك اللهم أنت الأحد الوحد الأبد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. نسلم ونصلي على من اسمه أحمد. شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا ونبينا محمد عبد الله ونبيه ورسوله الأجمل، صلى الله تعالى عليه وسلم تسليما. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ جل جلالہ نے حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم تھی امت واسطے جتنے انعام اور جتنیاں نعمتاں جمع کیتیاں اور اکٹھیاں کیتیاں، انہاں تمام نعمتاں وچوں اور تمام انعامات الہیہ وچوں سب تو بڑا انعام اور سب تو بڑا احسان جو اس امت واسطے اللہ نے منتخب کیتا اور چنیا اور انتخاب کیتا، وہ ہے رمضان دا مہینہ. گویا کہ اس امت واسطے جتنیاں اللہ نے نعمتاں چنیاں وہ چھوٹیاں چھوٹیاں نعمتاں یا او انعام ہیں، مگر اس امت تے بصورت رمضان اللہ دا بہت بڑا احسان ہے. کیونکہ رمضان المبارک دا مہینہ یہ ایسا مہینہ ہے جس طرح بندہ دنیا دی زندگی دے اندر ایک کاروبار کردا ہے، تجارت کردا ہے، کوئی بزنس مین ہے، کوئی تاجر ہے، سارا سال وہ اپنے کام وچ لگا رہندا ہے، اپنی محنت وچ، اپنی مزدوری وچ، اپنی کوشش اور کاوش جاری رکھدا ہے. اس دے ماتات کئی ملازم ہوندے، کئی معاملات ہوندے. سال دے آغاز تو ایک کام شروع ہوندا ہے، مگر جدوں سال دا اخیر ہوندا ہے
اخیر دے اندر او اپنی ساری جمع پونجی دا حساب کردا ہے اور سارے معاملات نو ویکھدا ہے، کتھے کتھے فائدہ ہویا ہے، کس کس معاملے وچ مینوں نقصان ہویا ہے، اور تمام اپنے ملازمہ کولوں نوکراں کولوں حساب انہاں دا چیک کردا ہے۔ چیک کر کے جس ملازم دا جس نوکر دا حساب صحیح آوے اس نو شابش بھی دیندا ہے، انعام بھی دیندا ہے، جس دے حساب دے اندر گڑبڑ آوے اس دے اتے ناراضگی بھی کردا ہے اور اونوں ایک واری موقع بھی دیندا ہے کہ یار اس واری تا غلطی ہو گئی ہے، آئندہ تیرے حساب وچ گڑبڑ نہیں ہونی چاہیے، کلیئر ہونا چاہیے، حساب دے اندر کوئی وٹ گیٹ نہیں ہونا چاہیے۔ انہیں اللہ اپنے بندے نو 1 سال تک چھوٹ دیندا ہے کہ نیکیاں بھی کیتی رکھ، مسجد بھی آیا کر، نماز بھی پڑھی کر، روزہ بھی رکھیا کر، حج بھی کیتا کر، زکوٰۃ بھی دیتی کر۔ رمضان دا مہینہ آوے تے اللہ سارے معاملات دا حساب شروع کر دیتا ہے۔ اللہ فرماتا ہے پچھلی 11 مہینے والی زندگی دیکھ، اس زندگی دے اندر تیرے معاملات کیا گزرن، کس طرح گزرن۔ اللہ وہ ساری زندگی دا حساب اس بندے دے سامنے رکھ کے آدھا ہے فلاں فلاں موقع تے تو ٹھیک چلدا رہے، مگر فلاں موقع تے تیرے کو جرم بھی ہو گیا، تیرے کو غلطی بھی ہو گئی، کسی جگہ تے جان بوجھ کے بندے غلطی کی تھی، کسی جگہ تے بھول کے غلطی کی تھی، کسی جگہ تے ظاہراً غلطی کی تھی، کسی جگہ تے چھپ کے غلطی کی تھی، بہرحال اس بندے کو غلطی ہو گئی۔ اللہ پاک فرماندا ہے ہن اے رمضان دا مہینہ آ گیا ہی، جڑیاں 11 مہینے چ کمیاں کوتاہیاں ہو گئیاں نہیں، غفلت سستی ہو گئی، اللہ فرماندا ہے اس مہینے چ آ کے میں اللہ نال رابطہ چکر تیریاں پچھلیاں ہی معاف کر دے سا تے تیریاں اگلے ہی معاف کر دے سا۔ گویا کہ اے رمضان اس امت تے اللہ دا، بولو تو صحیح، تھکے تو پے ہو سو نا تسی، چونکہ لاک ڈاؤن ہے جو نا، سائیں کے بھی تھک گئے ہو، لیٹ کے بھی تھک گئے ہو، مگر لاک ڈاؤن واتی نہیں مکیا، جاگ دے پے ہو، آنکھوں نا سبحان اللہ، اللہ اکبر۔ اللہ پاک نے رمضان المبارک نو اس امت واسطے احسان بنایا، اللہ اکبر، ایہو جیاں احسان کسے امت تے نہیں ہویا۔ دیکھو اللہ پاک اشارہ کر کے آدھا ہے یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ یا ایہا الذین آمنوا، او لوگو جنہ میں رب نو من گدا ہے، جنہ اپنے رب نو من چھوڑے ہے، جنہ نے اپنے رب دی ذات یقین کر لے، او یقین کرن والے او ایمان رکھن والے آؤ میں تھوڑے نال ایک گل کرن لگا۔ یا ایھا الذین آمنوا، اے اللہ پاک دے پیار دی علامت ہے۔ اللہ پاک نے تیرا نام لے کے نہیں پکاریا، اللہ تیرے قبیلے تے برادری دا نام لے کے صد نہیں ماریا، اللہ تیرے نال گل کیتی آمنو،
او من ونجن والے او یقین رکھن والے میرے اتے یقین رکھے تول اگاں بھی سے یقین نو پانی نہیں رکھی اس یقین چ ڈھلا نہ ہوویں اس یقین چ کمزوری نہ وڑ دیویں اس یقین دی بنیاد تے میں تیرے نال پیار کر رہا اس یقین دی وجہ نال میں تیرے گناہ بھی معاف کر رہا اس یقین دی وجہ نال میں تیرے اتے مہربانی بھی کر رہا اس یقین دی وجہ نال تیرے اتے نعمتاں بھی برسا رہا تیرے اتے انعام بھی برسا رہا تیرے اتے رحمتاں بھی برسا رہا اللہ کتنے انعام تے احسان اس بندے تے کر رہے ہیں اللہ پاک فرماندا ہے آؤ میں تانوں دساں کہ تواڈے اتے احسان کیتا ہے کتب علیکم الصیام روزے تواڈے اتے فرض کیتے گئے روزے تواڈے اتے یہ روزے صرف تواڈے اتے فرض ہوئے آدم علیہ السلام دے دور وچ کوئی نہ بولو ایستا بولو مطلب لاک ڈاؤن والے سن گئے کتب علیکم الصیام روزے تواڈے اتے فرض کیتے گئے اے روزے والی عبادت تواڈے اتے مقرر کیتی گئی ہے تواڈے اتے لازم کیتی گئی ہے کما کتب علی الذین من قبلکم تواڈے تو پہلے جوڑے تواڈے پیو دادے تواڈے وڈکے تواڈے پر دادے تواڈے چھڑ دادے تواڈے لکڑ دادے تواڈے فلانے دادے جڑے پیچھے گزر چکے ہیں یہ عبادت انہاں تے بھی فرض ہے تے تواڈے اتے بھی پھر احسان کیڑا ہویا یہ عبادت آدم علیہ السلام تو لے کے حضرت محمد الرسول اللہ تک عبادت چلی آ رہی ہے کسے نبی دے دور وچ روزہ معاف بولو گرمی والے معاف ہیں سردی والے ہن تے گرمی والے کیا خیال ہے بھائی یہ شدا دا گرمی والے روزے تو میں رکھ نہیں سکتا جی سردی آئی تو مڑ وکھا کہ روزے رکھساں ارادہ کیتی ودیا دلے سوچی ودیا اے اس کو کسے پوچھا بھی سردی والے روزے تک چٹ لکھا کے آئے جیندہ رس ہے جیڑا زندگی دا موقع مل گئی جیڑی نیکی دا وقت مل گئی اسے نو غنیمت سمجھ اسے ویلے کر لے وقت اگلی گل دی گارنٹی نہ تیری صحت دا پتہ ہے نہ تیری موت دا پتہ ہے نہ تیری بیماری دا پتہ ہے کسے گل دی گارنٹی کوئی نہیں اس واسطے اپنی جوانی نو غنیمت سمجھ اپنی صحت نو غنیمت سمجھ موت تو پہلے اپنی زندگی نو غنیمت سمجھ لے تا اللہ کریم فرماندا ہے تواڈے اتے وی روزے فرض ہیں تے تواڈے تو پہلے جڑے لوگ تواڈے پیو دادے گزر گئے او لوگوں روزے انہاں تے بھی میں فرض کیتے ہیں مگر احسان وے حضرت آدم علیہ السلام دے دور وچ روزے فرضن مگر پورے مہینے وچ 3 روزے ان چند دی 13 تاریخ تے چند دی 14ویں تے چند دی 15ویں تاریخ انہوں آدن ایام 20 دے روزے آدم علیہ السلام دے دور وچ فرضن آدم دے منن والیاں نے 3 روزے رکھنے شروع کیتے او 3 روزے رکھے نے اگے چلیا نوح علیہ السلام دا دور تے نوح علیہ السلام دے دور نبوت دے اندر صرف مہینے وچ 1 روزہ فرضا یوم عاشور دا یوم عاشور دا روزہ فرضا یعنی 10ویں محرم نو روزہ رکھنا نوح علیہ السلام دی امت فرض کیتا گیا ہے اگے زمانہ چلیا حضرت داؤد علیہ السلام دا حضرت داؤد علیہ السلام تے انہاں دی امت 6 مہینے دے روزے فرضن یعنی 1 دن روزہ رکھنا ہے تے 1 دن افطار کرنا ہے 1 دن رکھنا ہے تے 1 دن چھوڑنا ہے اس حساب نال سال دے اندر
اندر 6 مہینے روزے بندے نے پورے. حضرت داؤد علیہ السلام نے 6 مہینے دی عبادت روزے والی کی تھی, انہاں دی امت نے بھی کی تھی. اگے دور چلے حضرت موسیٰ علیہ السلام دا. موسیٰ علیہ السلام دی امت تے موسیٰ پیغمبر تے 40 دن دے روزے. بولو کتنے؟ 40 دن دے روزے اللہ نے مقرر کر دیتے کہ تساں 40 دن میں اللہ دی عبادت روزے دی شکل دے اندر کرنی ہے. حتیٰ کہ اگے دور چلے حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام دا. عیسیٰ علیہ السلام دا زمانہ آیا, اللہ نے انہوں نے حکم دیتا کہ تساں میری عبادت کرنی ہے روزے دی شکل دے اندر. تواڈے اُتے 2 مہینے دے روزے فرض ہیں. کتنے؟ 2 مہینے دے روزے حضرت عیسیٰ علیہ السلام تے انہاں دی امت تے فرض کیتے گئے. اللہ پاک دے طرفوں ہر پیغمبر دے دور دے اندر ہر پیغمبر دی امت واسطے روزے والی عبادت رہی ہے. مگر جڑے ویلے حضرت محمد رسول اللہ دی امت دا نمبر آئے اللہ نے روزے فرض کیتے نے. مگر اللہ نے ہر امت نو روزے والی عبادت دیتی, مگر روزہ رمضان دے اندر کسے امت واسطے فرض نہیں کیتا. جنے ویلے محمد پاک دی امت دا نمبر آیا اس ویلے روزہ بھی آ گیا نال رمضان بھی آ گیا. نال کیڑی شے آئی ہے؟ کسے نبی نو روزے دی عبادت واسطے اللہ نے رمضان نہیں دیتا. رمضان نو اللہ پاک نے چھپا کے رکھے ہوئے جی میں کوئی خاص چیز ہوندی ہے تے خاص بندے واسطے بندہ رکھدا ہے آدھا جب تک او نہ وے میں کسے نو دیونی کوئی نہیں. اللہ نے بھی آکھیا آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک امتاں تا آندیاں رہیاں, عبادتاں ونڈیندیاں رہیاں, تقسیم ہوندیاں رہیاں, مگر اللہ پاک فرماندے نے اے میں اللہ دا تواڈے اُتے نے میرے نبی دی امت والے ہو, میرے پیغمبر دے اتے کلمہ تے ایمان رکھن والے ہو. اے احسان میں رمضان آلا سوا توڑے اور کسے تے نہیں کیتا. اے احسان توڑے اتے ہوئے ہیں جڑا رمضان دی شکل دے اندر اللہ پاک نے کیتا ہے. حتیٰ کہ عبادتاں ہر بندے نے کیتی ہے روزے والی, مگر احسان کسے نو نہیں ملے کہ روزہ رکھ کے نفل پڑے تے ثواب فرضاں دا. روزہ رکھ کے ایک فرض پڑے تے ثواب 70 فرض دانوں مل جاوے. اے انعام تے احسان کسے امت تے کوئی نہیں ہویا جنا اللہ پاک نے اس امت تے کیتا. اللہ پاک فرماندے او میرے پیغمبر دی امت والے ہو, روزہ تا ساری امتاں دے اندر چلدا رہیا اور ساری امتاں واسطے اللہ دے طرفوں ہدایت نامے بھی آندے رہ گئے, مگر وہ ہدایت نامہ ہر نبی دی امت نو تا عطا ہویا مگر جیہو جیاں تانوں عطا ہویا ایہو جیاں کسے نو نہیں ہویا. جڑے ویلے رمضان بھی آ گیا اللہ تو اعلان کر دیتا شہر رمضان الذی انزل فیہ القرآن. اللہ پاک فرماندا ہے اس رمضان نو میں انج احسان بنایا کہ کتاباں تا پہلیاں نبیاں واسطے بھی میں اتاریاں ہن, ہدایت نامے میں پہلے امتاں نو بھی عطا کیتے ہیں, مگر جیڑا اس امت واسطے ہدایت نامہ اتاریا میں اور کسے مہینے وچ نہیں اتاریا. او ہدایت نامہ بھی اتاریا تا رمضان وچ. او قرآن بھی اتریا تا کیڑے مہینے وچ؟ بولو بولو. او رمضان دے مہینے وچ قرآن اللہ نازل کیتا تے اتاریا. اللہ اکبر. اللہ فرماندا ہے اے قرآن بھی تواڈے اُتے میرا احسان ہے, اے رمضان بھی احسان ہے تے میرا محمد جوان بھی احسان ہے. سبحان اللہ. اے سارے کٹھے احسان تواڈے اُتے کیتے اور کسے امت تے نہیں کیتے. اللہ کتاباں تا پہلے پیغمبراں نو بھی ملیاں نے ہدایت نامے. بندے کو ستے نہیں پے. یہ 2 مہینے لاک ڈاؤن ہے تسا کو نہیں ستے.
میں تو سائنس ہے تھک گیا اکھیں تھک گئی تسا جاگ دے رہے او اس پیر آل کر تسا تو نہیں جاگ دے رہے جڑا آدھا میں 18 سال تو کوئی نہیں ستا ہو سکتا ہے تسا 2 مہینے تو نہ ستے ہو بولو جیڑا بندہ اے دعویٰ کرے کہ میں 18 سال تو نہیں ستا او دے نال دا کراڑ جہان اس کوئی نہیں اللہ فرماندا ہے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سینۃ ولا نوم اے صفت کس دی ہے جیڑا اے دعویٰ کرے زمانے دا فرعون ہے او دا رب تے ایمان کوئی نہیں ہمیشہ جیندہ رہنا ہمیشہ جاگدا رہنا نیند نہ کرنا نیند دا غلبہ نہ آونا نیند دی سستی تے غفلت دے اتے تاری نہ ہونی اے کمال کس دے جیڑا بندہ اس اللہ دے کمال شریک ہون دی کوشش کردا ہے او زمانے دا کھتری تا ہو سکدا ہے کدے پیر نہیں ہو سکدا کدے ایمان دی شکل دے اندر اللہ دے دربار وچ پیش نہیں ہو سکدا تسا ستے رہو جاگ دے رہو وہ تسا 2 مہینے سائنس ہے کہ نہیں تھکے 1 گھنٹہ تا جاگو نا ہون تا گھنٹہ ہی کوئی نہیں رہا نا ہون تا کم اس تو گھٹ گیا ہے یہ تواڈے واسطے میرے خیال حکومت آسانی کیتی ہے نا گھٹا چھوڑے ایسی تراوی دی بھی چھٹی نمازاں دی بھی جمعیاں دی بھی چھٹی روزیاں دی بھی ہون عمران خان کول ہور کیڑی شے منگدے ہو تساں اور کوئی شے ہے جڑی رہ گئی ہے منگن والی اس بہت کچھ تانوں دے دیتا ہے اللہ دے فضل نال اتنا دیتا ہے تساں سانپ ہی نہیں سکدے جاگ دے رہا سو اللہ اکبر اللہ کریم نے کتاب نازل کی تھی حالانکہ کتاباں تا پہلے بھی نازل کی تھیاں مگر اس امت کتاب کی احسان بن گیا اللہ فرماتا ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن او لوگو پہلیاں امتاں تے نبیاں نو جڑیاں میں دتیاں او چھڑی کتاب ہے تے جڑی اے کتاب ہے اے چھڑی کتاب نہیں میں اللہ دا خطاب ہے او کتاب نے توجہ ہے کتاب جڑی لکھی جاوے خطاب جڑا بولیا جاوے جڑا بولیا جاوے اللہ فرماندا ہے قرآن میرا کلام ہے اے جڑیاں میں گلاں کیتیاں نو قرآن بنیا ہے جڑا میں کلام کیتا ہے وہ قرآن بنیا ہے جڑا میں اعلان کیتا وہ قرآن بنیا اللہ فرماندا ہے کتاباں تا ساریاں نو ملیاں مگر کلام اللہ کسے نو نہیں ملی کلام اللہ ملی تا اس امت نو کلام اللہ ملی تا اس امت نو اللہ اکبر رمضان اس امت تے کے بن کے آیا کتنا بڑا احسان رمضان دی وجہ نال قرآن بھی ملیا رمضان ایڈا وڈا احسان ہے گناہگار نو اس رمضان وچ رحمان بھی ملیا سبحان اللہ تے اس رمضان دی وجہ نال لیلۃ القدر دا میدان بھی ملیا فی لیلۃ خیر من الف شہر اللہ دے پاک پیغمبر فرماندے اللہ نے اس رمضان وچ ایک رات رکھی میری امت واسطے ایک رات رکھی چونکہ باقی امتاں دیاں عمراں زیادہ ہن تے اس امت دی عمر تھوڑی ہے آپ نے فرمایا قیامت دے نشانیاں چو ایک نشانی یہ ہے کہ میری امت دا سب تو وڈی عمر والا بندہ جڑا بزرگ شمار ہو سی کہ بہت وڈی عمر والا ہے وہ 60 سال دا ہو سی وہ کتنے دا ہو سی تے اتھے عمرہ کتنی آن 500 سال 1000 سال عمر ہے 900 سال عمر ہے 9.5 صدیاں عمر ہے اتھے صدیاں دا حساب ہا اتھے سینکڑیاں دا حساب ہے اللہ دے پاک پیغمبر فرماندن میری امت اتنیاں نیکیاں کتھوں کر سکتی ہے ایک بندے 1000 سال نیکی کیتی ہوئے ایک بندے دی عمر ہی 50 سال ہوئے اتھے کتھے پہنچ سکتا ہے کدے اس منزل تے سفر نہیں کر سکتا اللہ نے اس منزل نو آسان کرن واسطے اپنے پیغمبر نو فرمایا میرا پیغمبر جتھے باقی احسان میں تیری امت تے کیتن ایک احسان اے بھی کر رہا
انا انزلناه فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ اللہ پاک فرماندا ہے اے میرا پاک پیغمبر میں قرآن انہوں احسان بنا کے نازل کیتا، کلام اللہ بنا کے تے تیری امت احسان کر دیتا، اور رمضان نو بھی تیری امت واسطے احسان بنا دیتا، اور اس پورے رمضان دے زمانے وچ ایک رات جیڑی ہے وہ ساریاں راتاں دی بھی سردار بنا دیتی۔ صرف راتاں دی سردار کوئی نہیں، لیلۃ خیر من الف شہر۔ اللہ فرماندا ہے 1000 مہینہ جے کٹھا تھی ونجے، 1000 مہینہ جمع تھی ونجے، 1000 مہینے دا عابد آ ونجے، ادو تیری امت دا ایک بندہ آ ونجے جس نے اپنی زندگی وچ اس ایک رات نو پایا ہوئے۔ رمضان دا سارا زمانہ نہیں، صرف ایک رات دی گل ہے۔ تیری امت دے فرد نے اس ایک رات نو پا لے آویں اپنی زندگی دے اندر، اور وہ ایک رات ساری رات بھی نہیں، سبحان اللہ، اس رات دی ایک گھڑی نصیب ہو ونجے، اس رات دا ایک لمحہ نصیب ہو ونجے، اس رات دا ایک سجدہ نصیب ہو ونجے، اس رات دی تلاوت نصیب ہو ونجے، اس رات دا فرض نصیب ہو ونجے، اس رات دی نوافل نصیب ہو ونجے، اس رات دے اندر کھڑ کے عبادت کر رہے ہوئے تے بھاویں بیٹھ کے عبادت کر رہے ہوئے، ہووے اللہ دی عبادت دے اندر، ہووے اللہ دے ذکر دے اندر، ہووے اللہ دے شکر دے اندر، ہووے ذکر تے عبادت دے اندر، تے ہووے اس لیلۃ القدر دی رات دے اندر، اللہ نے فرمایا میرا پیغمبر تیری امت دے بندیاں تے سانے اس ایک رات دی ایک گھڑی وچ جس میں اللہ نو یاد کر لیا 1000 مہینے دا عابد آ ونجے او دیاں عبادتاں ترازو دے ایک پلڑے وچ رکھ دیواں، تیری امت دا ایک بندہ، اس ایک بندے دی ایک رات، اس ایک رات وچ ایک سجدہ پلڑے وچ رکھ دیواں تے ساریاں امتاں کٹھیاں تھی ونجن، انہاں دیاں عبادتاں 1000 مہینے دیاں کٹھیاں تھی ونجن، تاوی تیری امت دے لیلۃ القدر والی رات دے ایک سجدے دا وی مقابلہ۔ اس امت تے رمضان بھی اللہ دا بولو بولو احسان بن کے آیا۔ اللہ پاک کتنا بڑا احسان کیتا ہے۔ اللہ فرماندا ہے میں رمضان نو بھیجا ہے کہ ونج میرے گناہگار انسان نو میرا پیغام دے، میرے گناہگار بندے نو پیغام دے وا کہ 11 مہینے جڑا تیرا ساڈا حساب چلدا رہیا نا، اودے چ بڑی اونچ نیچ ہو گئی ہے۔ 11 مہینے دی زندگی وچ تے حساب وچ بڑی بولو بولو گڑبڑ ہو گئی ہے۔ اللہ فرماندا ہے جے میں تیرا حساب لون تے آواں تا تو حساب مڈھو دے ہی نہیں سکدا۔ تیریاں کاپیاں میں اگر چیک کرنا شروع کراں، تیرے رجسٹر نامہ اعمال والے چیک کرنا شروع کراں تا تیری کسے کاپی تے رجسٹر دے اندر کوئی ایسا عمل کوئی نہیں جڑا میں اللہ نو راضی کر لوے۔ ہر عمل تیرا میں اللہ دی ناراضگی دا سبب بنے ہویا، ہر حرکت تیری میں رب نو ناراض کرن والی لکھی ہوئی ہے، مگر رمضان نو اللہ بھیج کے آکھے میرا پیغمبر اے تیری امت احسان کرن لگا۔ اچھا رمضان نے کے پیغام دیتا ہے؟ رمضان آ کے پیغام دیتا ہے 11 مہینے دے جڑے حساب وچ اونچ نیچ ہو گئی ہے، اللہ فرماندا ہے کاپیاں ٹھپ رکھ تے کول میرے آویں، چھڑا آ کے میرے سامنے۔ طوبیٰ لمن وجد فی صحیفتہ استغفارا کثیرا۔ توجہ ہے؟ اللہ فرماندا ہے بندیاں دا حساب ہوئے تے میں معاف میں نہیں کرنا جڑا تیرا میرا حساب ہے۔
جڑے بندیاں دے کھاتے لکھے پین او حساب جدوں ہونا ہے او جب تک ادا نہ کر سکتے تینوں معافی ملنی کوئی نہیں جدوں تونی او مالک تینوں معاف نہ کرے تے معافی ملنی کوئی نہیں جے کسے بندے دا حق مارے آئی توجہ ہے ایک بندے دا حق مارے تے جنت نہیں جا سکدا تے جس 1500 2000 بندے دا حق مارے ہوئے توجہ ہے جس ہزاراں دی تعداد دے اندر بندیاں نو نقصان پہنچایا ہوئے تے حساب وچ اس گڑبڑ کیتی ہوئے او کدوں بخشی سکدا ہے تے کدوں اللہ دے دربار وچ انسان بن کے پیش ہو سکدا ہے او تے قبر وچ اٹھیون دی دیر لتراں دی بارش شروع ہو جانی ہے عذاب الہی دے اندر اونوں پکڑیاں تے جھکڑیاں ونجنا ہے مگر اللہ فرماندا ہے جیڑا تیرا میرا حساب ہے پورے سال دا چھوڑ پوری زندگی دا بھی حساب اگر تیرا میرا اونچ نیچ ہو گیا تے گھبراون دی ضرورت کوئی نہیں اسے رمضان دے مہینے دے اندر لگا توبہ لمن وجد فی صحیفتی استغفار کثیرا اللہ فرماندا ہے مبارک دے وہ فرشتے ہو اس بندے نو جدا حساب کتاب زندگی دا گڑبڑ ہو گیا ہے لیکن میرے دربار دے اندر آیا ہے اس نے آ کے تے رونا شروع کیتا ہے معافی منگنی شروع کیتی ہے اللہ پاک فرماندے نے اس بندے نو مبارک ہوئے میرے طرفوں جس زیادہ تو زیادہ گڑ گڑا کے رو رو کے معافی منگیے اللہ پاک فرماندے او دی میں سال چھوڑو پچھلی 70 سال دی زندگی میں گر گزار کے آیا ہے میری نا فرمانی وچ گزار کے آیا ہے میری ناراضگی وچ گزار کے آیا ہے غلط کاری گزار کے آیا ہے گناہ تے جرم تے قصور کر کے آیا ہے اللہ فرماتا ہے میرے طرفوں اعلان ہو گیا ہن جدا رو کے رمضان دے مہینے دے اندر میرے کولو روزے دی حالت دے اندر معافی چا منگی سی میں پچھلی ساری زندگی دا حساب چھوڑ دیتا ہے اللہ فرماتا ہن ایندا تے ساڈا حساب برابر ہو گیا تے ختم ہو گیا موسیٰ علیہ السلام دی امت ایک بندہ ہا بڑا گناہگار ہائی بالکل نوجوان ہائی بالکل جوانی دے عالم دے اندر آدن جوانی حیوانی جوانی اس حیوانی دے اندر گزار دیتی نہ کوئی چوری چھوڑی نہ کوئی ڈاکہ چھوڑیا نہ کوئی گناہ چھوڑیا نہ کوئی بدماشی چھوڑی نہ کوئی جوا چھوڑیا نہ کوئی شراب چھوڑیا نہ کوئی زنا دا اڈا چھوڑیا ہر گناہ وچ ملوث ہے ہر گناہ تے ہر بدکاری دے اندر وہ بندہ شریک ہے اتنے گناہ کیتن اتنے قصور کیتن اتنے جرم کیتن کہ دنیا دیا نظر بدماش مشہور ہو گئے کہ اے دے نال دا گناہگار بھی کوئی نہیں اے دے نال دا عیار تے بدماش تے مکار بھی کوئی نہیں او دیا مکاریاں تے عیاریاں دنیا تے عیاں ہو گئیاں ہر بندہ نفرت دی نگاہ نال ویدا ہے ہر بندہ او دے کولو دور رہن دی کوشش کریندا ہے حتیٰ کہ علاقے والیاں بستی والیاں تے محلے والیاں نے ایک دن میٹنگ کر کے فیصلہ کیتا ہے کہ اس ذلیل تے رسوا بندے نو اپنی گلیاں وچ نہیں ٹرن دیونا اپنے شہر تے بازار تے محلے چ نہیں رہن دیونا اینو ایتھوں کڈھنا ضروری ہو گیا ہے وگرنہ اے دی وجہ تو ساڈیاں نسلیں خراب ہوئے سن ساڈے جوان ہی گناہ والے پاسے لگ وے سن اس دا گناہ دا ماحول بنا دیونا ہے گناہ دا جال بچھا کے ہر بندے نو پھسا دیونا ہے کیوں نہ ہوئے اس تو پہلے اس بندے نو اپنی بستی چو کڈ دیندے ہاں جڑے ویلے بندیاں نے میٹنگ کر کے صبح سویرے بندہ گلی وچ نکلے بندے تیار کھلوتے ہوئے نے کوئی مکہ مریندا ہے کوئی لتاں تے تھڈے تے دھکے مار مار کے سر دے بھر ڈھے پوندا ہے کدے نک زمین تے لگدا ہے کدے متھا زمین تے لگدا ہے کدے گوڈیاں دے بھار ڈھاندا ہے کدے بازو نال ون کے ٹیک دے کے زمین تے ڈھاندا ہے ڈھاندیاں تے پوندیاں انہوں محلے تے گلی تو باہر کٹھ دیتے نے آبادی چوں باہر نکل گیا ہے ہن جنگل تے ویرانے دے اندر پہنچ
جتھے کوئی آبادی نہیں، کوئی بندہ نہیں، کوئی وسنی کوئی نہیں، اس نوجوان نے جنگل ویرانے نو ویکھے کہ اتھے تا کوئی بندہ قریب کوئی نہیں، اس لئے اس بندے نو او دی یاد آئی۔ سبحان اللہ، آیا کہ نہیں آیا؟ تو آنو بھی آیا ہے، میرے خیال ہون آیا پہ، اگے اگر نہیں آیا تو ہون، کیونکہ دربار تا بند ہو گئے نا، ہون اتھے تا راہ ہی کوئی نہیں، اتھے تا بندہ جا نہیں سکتا، ہون دروازہ ہک کوئی رہ گیا ہے، ہون دروازہ ہک ہی رہ گیا ہے، ہر کام میں چلنا دی حکمت ہون دی ہے۔ بہرحال ایک گل تا دنیا تے قیامت دے آنے تو پہلے ظاہر ہو گئی ہے کہ عقیدہ ایو ہی ٹھیک ہے کہ دروازہ ایک ہی ہے، داتا ایک ہی ہے، سنن والا، مصیبتاں ٹالن والا، دکھ ٹالن والا۔ ایک مولوی تقریر کی تھی کرونا تو پہلے، اس کہ سانو جدو لوڑ پوے غوث پاک نو بلا لیندے ہاں، جدو لوڑ پوے حضرت نو بلا لیندے ہاں، اساں مردے پایا ہوا تے حضرت ملاندے ہاں، بکھے ہوا تے حضرت ملاندے ہاں، پیاس لگے تے حضرت ملاندے ہاں، بخار ہو بنے تے حضرت نو، حضرت ساڈیاں ضرورتاں پوریاں کر لیندا ہے۔ تے جدو چڑھیا نہ کرونا ول اوہ مولوی سٹیج تے چڑھ کے پیا کے او لوگوں سوا اللہ دے کوئی نہیں، سنن والا کوئی نہیں، مصیبتاں دور کرن والا کوئی نہیں، ساڈا سہارا بھی ہکو ہے، ساڈا فریاد رس بھی ہکو ہے۔ او کراڑو یہ گل تا اساں ہی پہلے آدھے آسے کہ چھوڑ دے وہ سارا شرک، چھوڑ دے وہ سارا کفر، چھوڑ دے وہ سارے دروازے، ہر دروازے تے مایوسی ہے، امید ہے تو صرف ایک اللہ نال ہے۔ یہ تا فرعون والا ایمان ہے، سر تے لتر آ جاوے توجہ تا آکھے آمنت برب موسیٰ و ہارون، رب تا او ہے نا جڑا موسیٰ دا رب ہے، جڑا ہارون دا رب ہے، تے جڑے ویلے عذاب ٹلے انا ربکم الاعلی، ہم چو دیگرے نیست، ساڈے نال دا ہے ہی کوئی نہیں، اسی سب کچھ تے سب کچھ کر لینے۔ توجہ ہے؟ جدو لتر سر تے نہ ہوئے بندہ آدھے میں سپر پاور ہاں، لتر سر تے نہ ہوئے تے بندہ آدھے میرا جسم میری مرضی، جے عذاب سر تے آ جاوے اللہ اکبر، جے اللہ آکھے پردہ کرو، عورتاں نو آکھے کے کرو، جسم ڈھانپو، چہرہ ڈھانپو، کوئی چیز تواڈی غیر محرم نہ ویکھے، جنہاں نو اللہ نے آکھے مکمل پردے چرانا ہے او پردے وچوں باہر آئیاں، برکے چوں باہر آئیاں کم نہ چلیا، پھر دوپٹے تو باہر آئیاں تے کم نہ چلیا، پھر انہاں کوشش کیتی کہ جڑا قمیص ہے اس تو بھی باہر آواں، پھر کوشش کیتی کہ شلوار بھی اتار کے باہر آواں، تاں آزادی ملنی ہے، تاں جا کے ساڑی منشا تے مرضی پوری ہونی ہے۔ اللہ نے انہاں نو آکھا نہیں، عورت دا معنی ہے توجہ ہے جیڑی چار دیواری چ رہے، اپنے وجود نو ڈھانپ کے رہے، اپنے تے پردہ کر کے رہے۔ اللہ اکبر، لتر سر تے کوئی نہ ہا، عورتیں پردہ نہیں کیتا، لتر سر تے آیا تے ہن مرد نو نہیں سنجان سکتا بندہ، اے عورت جا رہی ہے کہ مرد جا رہے ہیں، ہن مکمل مردہ نے پردہ کر لیا۔ اس واسطے اللہ نو مننا ہی تا عذاب تو پہلے من، او دے حکم مننے نہیں تے عذاب تو پہلے من، مزہ تا تابے۔ اے تا فرعون والا ایمان ہے کہ سر تے لتر لگا آکھے اللہ تو ہے، تے لتر ہٹ گیا تے آکھے میں ہاں۔ ہن تساں تھک گئے ہو میرے خیال گل تا وچ رہ گئی ہے۔ جوان آدمی نو جڑے ویلے انہاں کڈیا اس ویلے جنگل تے بیابان چ ون کے آندا ہے اللہم لا
ناجد قریبا ولا حمیما، اللہ نہ کوئی میرا دوست ہے، نہ کوئی میرا یار ہے، نہ کوئی تھے میرا کوئی غم خار ہے، نہ کوئی مینوں روٹی دیوانا لے، نہ کوئی میری خیر خبر رکھانا لے۔ اللہ میں کلا تنے تنا ہو گیا ہی، میں ہر پاسوں ٹھکرایا گیا، میرے ماں پیو ٹھکرا دیتا، میرے خاندان والیاں نے ٹھکرا دیتا، اللہ گلی محلے والے لوگاں بھی ٹھکرا کے لتاں تے تھڈے مار کے مینوں کڈ چھوڑے آئی۔ اس بندے نو جدا کوئی شے نہ لبھی، نہ کہ ہن نہ کوئی کھاون دی، نہ پیون دی، نہ کوئی آبادی، نہ کچھ، اس دل وچ نیت کیتی ہے روزہ رکھ دے۔ ہن کیا کر دے؟ روزہ۔ وہ روزہ کیوں رکھدا پہ؟ آکھے دل وچ ارادہ کیتم چلو روزہ تے رکھاں، چونکہ ملدی تا کوئی شے نہیں، موت نیڑے آئی کھڑی ہے، تے چلو موت جدوں آوے تا اللہ نال ملاقات ہووے تا اس حال وچ کہ میں روزے وچ چھڑی یا نیت ارادہ چا کیتس تے اللہ نو دا اللہم ناجد قریبا ولا حمیما، اللہ میں تا بکھا ویاں تے تسا ویاں، میرے نیڑے بھی کوئی نہیں، میرا غم خار بھی کوئی نہیں، میرا مونس بھی کوئی نہیں، اللہ میں نو پچھن والا تے ویکھن والا بھی کوئی نہیں، اور سوا تیرے میرا آسرا تے سہارا بھی کوئی نہیں۔ حتیٰ کہ اس بندے نے اتنا اللہ نال رابطہ کیتا، گڑ گڑا کے رویا، او دے رونے نال ہچکی بد گئی ہے، حتیٰ کہ او دی جان اتھے پہنچ گئی ہے، اس رومن دی حالت دے اندر اور ڈھٹے سجدے دے اندر تے او دی جانوں دی نکل گئی ہیں، تاں جو اللہ نے موسیٰ علیہ السلام دے پیغام بھیجا، او میرا موسیٰ، میرا بندہ جنگل ویرانے دے اندر پہ ہوئے، میرا دوست میرا یار ہوتا، کوئی غسل دیونا لائیں کوئی نہیں، انہوں کفن دیونا لائیں کوئی نہیں، جنازہ پڑھنا لائیں کوئی نہیں، جا میرا موسیٰ کلیم اللہ میرے ولی تے میرے دوست دا جنازہ بھی پڑھ لے تے غسل تے کفن دا انتظام بھی کر لے۔ موسیٰ علیہ السلام جڑے ویلے نکلن لگے نے، آخر اللہ دا نبی ہے، او دے منن والے انہوں پتہ لگ گئے جو اللہ دا نبی بڑے قریب اللہ دے دوست دا جنازہ پڑھاون واسطے جا رہے نے، او بھی سارے جتھے دے جتھے نکل پے نے، اوہے محلے والے لوگ، اوہے آبادی والے جنہاں نے دھکے تے تھڈے مار کے بندے نو کڈ دیتا، او موسیٰ علیہ السلام دے پیچھے پیچھے تے موسیٰ علیہ السلام اگے اگے، جویں اللہ نشاندہی کیتی ہے، موسیٰ علیہ السلام سدھا اس جنگل تے ویرانے دے اندر پہنچے نے، اگاں ونجے تے بندہ مر چکا ہے، زمین دے اتے ہاتھ پیروں دے سدھے ہوئے پے اور زمین تے لیٹے ہوئے، جنے ویلے اس بندے دے قریب پہنچے نے تے جڑے محلے والے لوگ ہیں انہاں ویکھے، ایک دوے نو اشارے کرے، وہ نہیں جنہوں لتاں مارے ہاں سے، جنہوں دھکے تے تھوڑے مار کے اپنی بستی تے گرام چو کٹ دیتا سے، بندہ تاں وہ لگتا ہے، انہاں کہ ہاں ہاں اللہ نہ بھلاویں تے بندہ بالکل ہوئے، وہ پیچھا ہٹن تے موسیٰ اگے ونجے، موسیٰ علیہ السلام کے خیر ہوئے اتنی دوروں سفر کر رہے ہو تم پیچھا نس دے ہوئے کہ میں آکھن لگن واہ موسیٰ کی ہو اللہ دا یار ملایا ہی، یہ اللہ دا ولی ملایا ہی، جنہوں سا اپنی بستی چو دھکے مار کے کڑ چھوڑے، ایتا ساڑی بستی دا نامور ڈاکواں، نامور چوراں، نامور شرابیاں، نامور زانیت بدماشاں، ایہو بندہ جنہوں تو ولی بنا کے سانو نال لے آئے، ایتا گناہگارے تے پرلے درجے دا گناہگار ہے، اے دے گناہاں دی تے حد بن نہیں کوئی نہیں۔ موسیٰ علیہ السلام آکھے اچھا انہیں گل ہے، آکھے چلو او دے کولو پوچھ گندے جس سانو بھیجے، اس ایویں تے نہیں بھیجا تواڈے تو زیادہ او جان دے کہ تساں جان دے ہو، انہاں کہ او زیادہ جا پوچھنا اللہ کولو۔ موسیٰ علیہ السلام کلا سائیاں اے تا پچھا اٹے کھلے نہیں، اے دن گناہگار ہے تے ایسا جنازہ ہے کوئی نہیں پڑھنا، اے تائیں دے گناہاں دیاں لسٹاں بنائی وے دن تے گواہی دین دن اللہ ایک گل اللہ فرماندا ہے سچن، اے سچن، اللہ پھر کے اللہ فرماندا ہے میں بھی سچوں اے بھی سچے نے، اللہ او کیویں، اللہ فرماندا انہاں اتوں ویکھے تے میں وچوں ویکھے، انہاں اتوں دے گواہ تے میں بندے دا وچوں دا گواہ، اللہ او کیویں، اللہ فرماندا جویں اے دیکھ لن بندہ واقعی انجیاں مرن تو پہلے اس روزہ بھی رکھے،
مرن تو پہلے اس میرے سامنے سجدہ بھی کیتا ہے، مرن تو پہلے سچی توبہ بھی کیتی، مینوں راضی بھی کیتا۔ اللہ فرماندا ہے اے تا کم ظرف نکلے، کم عقل نکلے، جس جذبے نال، جس دل دے ذوق نال، جس دل دے درد نال اس توبہ کر کے معافی منگیے، اگر ساری وستی وستی معافی منگیا تے اج میں دی وجہ تو ساریاں نو معاف کر دیواں۔ لا تقنطوا من رحمت اللہ، اللہ فرماندا ہے پڑھا جنازہ میرا موسیٰ کلیم اللہ، اپنے دوستاں نو آکھ پڑھو جنازہ، جڑا دا جنازہ پڑھسی میں او دے گناہ بھی معاف کر دے ساں۔ اللہ عمل دی توفیق دے۔